قاری احمد حسن ساجد صاحب بھی آپ پہ جلسہ کرا کے تے آپ پہ تقریراں کردے پے نے. مولانا اکبر اسد صاحب کھانا کھا رہے نے, انہاں دے آن تک چند منٹ تساں احباب دے نال ہم کلام ہونا ہے. جڑے ساتھی کھڑے نے بیٹھ جاؤ. سکورٹی آلے جڑے دوست احباب نے انہاں دے کے گزارش ہے اپنی ڈیوٹی نو اچھے طریقے دے نال نبھان. ان الحمد للہ والصلاة والسلام علی من لا نبی بعد. اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم ثم صلی علیہ. اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. ما کان محمد ابا احد من رجالکم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليم. صدق اللہ العظیم. معزز سامعین حضرات، اج دا عظیم و شان فقید المثال بہت محنت اور کوشش تو بعد یہ پروگرام آج انعقاد پذیر ہے. میری دعا ہے اللہ رب العالمین آج دی اس کانفرنس نو اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ساڑھے واسطے ذریعہ نجات بنائے. حضرات، کانفرنس دا عنوان ختم نبوت ہے اور ختم نبوت دا تاج کدے سر تے رب نے سجائے. توجہ میرے وال کرو. ختم نبوت دا تاج رب نے کدے سر تے سجائے؟ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے سرتے. حضرات، میرے نبی دے جان تو بعد انبیاء دی آمد دا سلسلہ ختم ہو گیا اور میرے نبی دی آمد تو بعد اگر حضرت عیسیٰ علیہ السلام اس دنیا تے تشریف لے آنگے، اس دنیا تے آنگے تے او بھی نبی بن کے نہیں آنگے بلکہ میرے نبی دے امتی بن کے آنگے. میرے نبی دی ختم نبوت دا، میرے نبی دی رسالت دا، نبوت دا اقرار کرنگے. کیونکہ حضرات، اللہ رب العالمین نے اس کائنات دے اندر جنہ دے اندروں کائنات دے رب نے انبیاء نو مخاطب اور انتخاب کیتا. اللہ رب العالمین نے انبیاء دے اندروں جناب بعد ایسے انبیاء دا انتخاب کیتا جنہ نو کتاباں عطا کیتیاں اور کتاباں عطا کرن تو بعد اللہ نے ان سارے انبیاء دے اندروں میرے محبوب علیہ السلام نو پوری کائنات تو اعلیٰ مقام عطا کیتا. حضرت آدم علیہ السلام تشریف لے آئے، نبوت لے کے آئے. حضرت زکریا آئے، نبوت لے کے آئے. حضرت نوح آئے، نبوت لے کے آئے. حضرت یحییٰ آئے، نبوت لے کے آئے. حضرت یوسف یعقوب آئے، نبوت لے کے آئے. حضرات، جدو میرے اور تہاڈے نبی دیاں واریاں آئیاں
اللہ نے سونے نو نبوت بھی عطا کیتی تے ختم نبوت بھی عطا کیتی. اللہ اکبر اللہ. بس ایک آیت دا ترجمہ تے میرا سلام توجہ کرنا. کی مقام میرے محبوب نو رب نے عطا کیتا؟ الہ العالمین نے فرمایا، پروردگار عالم دا قرآن اس بات دا اعلان کر رہے، فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین. اللہ اکبر اللہ. حضرات میں پوری آیت تے گفتگو کراں بڑا وقت درکارے، صرف لفظ خاتمین خاتم النبیین تے چند گلاں کرنا چاہنا. حضرات خاتم النبیین کنو کہندے نے؟ اللہ اکبر اللہ. جس نبی دے آن تو بعدی نبوت چلے تے او دی، رسالت چلے تے او دی، حکم چلے تے او دا، اگر طریقہ اپنایا جائے تے او دا. اللہ اکبر اللہ. انج سمجھاوا حضرات، ایک پاسے کوئی بزرگ ہوئے، ایک پاسے کوئی امام ہوئے، ایک پاسے کوئی محدث ہوئے، ایک پاسے کوئی تابعی ہوئے، ایک پاسے کوئی صحابی ہوئے، بلکہ میں انج کواں میرے نبی دے آن تو بعد ایک پاسے ساری کائنات ہوئے، ایک پاسے میرا کلہ محبوب ہوئے. ساری کائنات دیاں گلاں نو ٹھکرایا جا سکدے، لیکن میرے نبی دی بات نو ٹھکرایا جا سکدا نہیں، ٹھکرایا جا سکدا. کیونکہ میرے نبی دے ہوندیاں کسے دی امامت نہیں چل سکدی، میرے نبی دے ہوندیاں کسے دا قول نہیں چل سکدا، میرے نبی دے ہوندیاں کسے امام دی امامت نہیں چل سکدی، میرے نبی دے مقابلے دی اندر کسے دی بات نو نہیں منیا جاندا. اسے واسطے اہل حدیث دعوت دیندے، اوے بزرگی بزرگاں دی بے شک بجا گئے، عبادت دلائی کی صرف ایک خدا ہے، امامت امامہ دی بے شک بجا گئے. اہل حدیث دا عقیدہ، اہل حدیث امامہ دی قدر کر دے، امامہ نو اپنے ماتھے دا جھومر سمجھ دے. امام ابو حنیفہ نو بھی اہل حدیث من دے، امام شافعی نو بھی من دے، امام احمد بن حنبل نو بھی من دے، امام مالک نو بھی من دے. میں کہنا جیڑا جیڑا امام دین تے چل کے گیا اہل حدیث اس امام دے پیراں دی خاک نو اپنی اکھاں دا سرما سمجھ دے. لیکن اہل حدیث ایک دعوت بھی دین دے، وہ امامت امامہ دی بے شک بجا ہے، امامت امامہ دی بے شک بجا ہے، اطاعت دلائے کی صرف مصطفیٰ ہے. اللہ اکبر اللہ. کیڑا مصطفیٰ جدیاں زلفاں ورگیاں کسے دیاں زلفاں نہیں، وہ کیڑا مصطفیٰ وہ جدے ہتھاں ورگے کسے دے ہاتھ نہیں، وہ کیڑا مصطفیٰ جدے نالین جیسے کسے دے نالین نہیں، کیڑا مصطفیٰ جدی زبان جیسی کسے دی زبان نہیں، کیڑا مصطفیٰ وہ جڑا انگلی دا اشارہ کرے چن ٹکڑے ہو کر کے قدماں وچ ڈگ جاندے. اللہ اکبر اللہ. کس نبی دے سر تے رب نے ختم نبوت دا تاج سجایا، میں تے اس نبی دی عظمت دے چرچے گلی گلی کردا پھرنا. میں تے کہنا اوے آقا جیا سونے جیا مدنی جیا جاگے وچ آیا ہی نہیں. سارے کہہ دیو سبحان اللہ. او تاڑیاں سارے آندیاں سیما بند ہو جان. ہونے کہہ دے سبحان اللہ. بڑے سیانے جے بھی سیما بند ہون گیاں تے خرچہ کٹ جائے گا.
آقا جیا سونے جیا مدنی جیا جاگے وچ آیا ہی نہیں آپ جیسا آپ جیسا رب نے بنایا ہی نہیں سونے جیا اور جمیل بڑے بڑے تے حسین آئے نے لے کے اللہ کو لو سچا دین آئے نے جمیل بڑے بڑے تے حسین آئے نے لے کے اللہ کو لو سچا دین آئے نے اور بات ایک دوجے تو زگین آئے نے پر آقا جیا سونے جیا مدنی جیا کسے مائی جایا ہی نہیں آپ جیسا آپ جیسا رب نے بنایا ہی نہیں سونے جیا اور دلانو کھچ لین والا جملہ اللہ والوں ایسا اخلاق پایا ہے صادق الامین سونے لقب پایا ہے صادق الامین سونے لقب پایا ہے انہوں بھی آقا سینے نال لایا ہے او کنانو وے جنہ کدی ہاسے کے انہ کدی ہاسے کے وہ لایا ہی نہیں آپ جیسا رب نے بنایا ہی نہیں سونے جیا اور آخری جملہ قرآن اللہ والوں جی خزینہ ملیا شہراں وچوں مکہ تے مدینہ ملیا اکھ دا مٹکا بھرنا چاہنا دید حضور دی کرنا چاہنا اکھ دا مٹکا بھرنا چاہنا دید حضور دی کرنا چاہنا مولا خواہش پوری کر دے شہر مدینے مرنا چاہنا قرآن اللہ والوں جی خزینہ ملیا کہندے نے وابی مدینے نو نہیں من دے جی ہون بھی کہن تے پھر ساڈا صبر ہی ہے قرآن اللہ والوں جی خزینہ ملیا شہراں وچوں مکہ تے مدینہ ملیا اور نبیاں چوں نبی جے نبیاں چوں نبی جے نبیاں چوں نبی جے نگینہ ملیا وے نبیاں چوں نبی جے نگینہ ملیا تائیوں غور کیتے دل لگایا ہی نہیں آپ جیسا رب نے بنایا ہی نہیں اے ہوئی دعوت اہل حدیث دی لوگو چھڑ دیو سارے انو انو من لو جدی مثال کوئی نہیں جدے ورگا سونا کوئی نہیں جڑا با کمال اور بے مثالے حضرات آج دی کانفرنس اور پروگرام دا ایک ہوئی ذہن اور نظریے کہ لوگ اس بات نو سمجھن ایڈا سونا نبی او دے ہوندیاں آسے پاسے جان دی کیڑی لوڑے حضرات آج دی یہ پروگرام آج دی یہ کانفرنس انشاءاللہ امید ہے انشاءاللہ پورے علاقے دے اندر کامیاب اور بے مثال کانفرنس ہوئے گی اور مرکز عثمان بن عفان اڈا بوٹے والی چال دا کامیابی دا منہ بول دا ثبوت الحمدللہ اللہ رب العالمین ساڑی سارے دی محنت کوشش کاوش قبول فرمائے میں اپنے دوستو احباب دا مشکوراں بڑی بڑی دور تو تشریف لے آئے میں نام نہیں لواں گا لیکن جننے بھی ساتھی تشریف لے کے آئے جنہ ساڑے نال تعاون کیتا اللہ سارے دوستو احباب دا تعاون کرنا اور ساڑے نال مل کے چلنا اپنی بارگاہ دے اندر قبول فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین